مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا اے عشق بیلیا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا جتھے چاوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا بابے آندے نے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانے گے قیامت میں اگر مان گیا اور عقیدہ اے رکھ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد کہ میں دنیا سے مسلمان گیا لوئے بھر لے کڑیے تے جے تو بانڈا اے بھرنا شام پئی بن شام محمد تے گھر جاندی نے ڈرنا پیر میر علی شاہ صاحب بولے یا فرماند نے حب علی ہے میرے علی ہے حب علی صدقے تے قربان جاواں گولڑے دے تاجدار تو آپ فرماند نے حب علی ہے بھائی کو سمجھ آ رہی ہے کوئی نہ اصل پیر سینے گلاں دو نہیں گلاں دو آپ دسنا چاہتے ہیں لہم و کلامی جسموں کا جسمی کیونکہ میرے حضور ارشاد فرمایا ہے حضور فرماتے ہیں علی میرا ہے تو میں علی دا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا اے عشق بیلیا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا جتھے چاوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا تائیں تے کسے آکھے آیا نا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب تانتے دردڑ باندے رہ گئی رسم ازاں
روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا، تلقین غزالی نہ رہی۔